اللہ پاک نے قرآن کہہ رہے آئے جڑا بندہ اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر گیا رب دے کولوں ڈرن والے واسطے او دا انجام اور ٹھکانہ کیے اللہ پاک نے فرمایا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ جڑا رب سامنے کھڑیاں ہون تو ڈر گیا ڈرن والے دا ٹھکانہ صرف اور صرف جنت ہے۔ ایک اور مقام پڑھا اللہ پاک نے فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ پاک نے فرمایا جڑا اپنے رب سامنے کھڑا ہون تو ڈر گیا اللہ دی عدالت پیشی تو ڈر گیا اللہ پاک نے او دے واسطے دو جنتاں تیار کر دتیاں نے ڈبل ڈبل محل تیار کر دیتے نے سننا تیان نال اللہ پاک دے سامنے کھڑے ہون تو جو ڈر گیا ڈرن والے واسطے بہت بڑا اجر ہے سننا تیان نال اللہ پاک نے فرمایا ایک طرف للناس حسابهم وهم فی غفلت معرضون اللہ پاک نے فرمایا لوگاں دے حساب دا وقت بالکل قریب آگیا ہے لیکن لوگ غفلت دے اندر نے سننا تے اندر قیامت بالکل قریب آگئی ہے میں ذکر کیتا سی نا پھر قیامت تو سمجھ دیو کہ موت قریب ہے موت تو زیادہ تے قیامت قریب ہے تے جیسے تے موت آگئی سمجھو دی قیامت قائم ہو گئی جڑیاں میں قیامت دیا نشانیاں ذکر کر رہے ہیں سننا تیامنال سیدنا ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ اونا دی ایک حدیث پاک میں تانو سنا رہا سی پڑھ رہا سی کچھ حصہ بیان کر چکے ہیں کچھ حصہ باقی ہے اگے میں اتھوں بات دا آغاز کرنا سیدنا ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تقوم الساعہ اونی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی جنی دیر تک نشانیاں پوریاں نہ ہو جان کچھ نشانیاں نبی پاک نے فرمایا جدوں مال فینو مال غنیمت نو سرکاری خزانے نو اپنی ملکیت سمجھیا جائے گا والامانت مظلمہ امانت دے اندر خیانت کیتی جائے گی والزکاة مظلمہ زکاة نو چٹی سمجھیا جائے گا سمجھو قیامت قریب ہے اگے نبی پاک نے فرمایا وَتُعُلِّمَ لِغَيْرِ الدِّينِ دین نو چھڑ کے شریعت نو چھڑ کے وحی الہی نو چھڑ کے قرآن و حدیث نو چھڑ کے اور چیزاں سکھن واسطے اور علم سکھن واسطے زیادہ محنت کیتی جائے گی سننا تیان نال دین دے نال ساڑا سلوکی انجدہ ہے ترجیح دنیاوی علوم نے ترجیح دنیاوی فنون نے دین دے نال ساڑا کی سلوک ہے اگر کسے نو اللہ نے 4 5 6 بیٹے دیتے نے جڑے بیٹے ٹھیک نے صحت مند نے تندرست نے کوئی سائنس پڑھ رہا ہے کوئی میڈیکل پڑھ رہا ہے کوئی جغرافیہ پڑھ رہا ہے کوئی کچھ پڑھ رہا ہے تو جڑا بچہ تھوڑا جا کمزور ہے یا وہ دی نظر کمزور ہے یا ویسے جسمانی طور تے کمزور ہے اینو کی کرو اینو حافظ بنا دیو اینو کی کرو اینو حافظ بنا دیو اینو مدرسے چھاٹو اے ساڑا سلوک ہے نبی پاک نے فرمایا قیامت دیاں نشانیاں جو ایک نشانی ہے ترجیح دنیا ہوئے گی دین دے مقابلے تے میں یہ نہیں کہتا بھی دنیا نہ پڑھو پڑھو لیکن ترجیح کنوں دیو دین نو ترجیح دیو الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال ساڑھے مدارس دے اندر صرف قرآن و حدیث نہیں سارا کچھ پڑھایا جاندہ ہے
لیکن اسے ترجیح دین ہوندی ہے. اب میں جامعہ سلفیہ جی پڑھتے ہیں میٹرک کر لئی, ایف اے کر لئی, بی اے, پھر ایم اے سپیشل ایجوکیشن, کئی کچھ پڑھ گئے ہیں, لیکن ترجیح کی ہے؟ ترجیح قرآن و حدیث ہے. کون روکتا کہ دنیاوی علوم نہ پڑھو, لیکن ترجیح ہونی چاہیے. نبی پاک نے فرمایا قیامت دی نشانی ہے دین پیچھے کر کے تے دنیا نو ترجیح دیتی جائے گی. سننا دھیان نال, حالانکہ دین نو مقدم رکھنا چاہیے. ایک بندہ بڑا سرمایہ دار اور بہت بڑا شاید ڈاکٹر سی, انہیں اپنے بیٹے نو بڑا ہی پڑھایا, بڑیاں ڈگریاں, سنداں, ڈپلومے, بڑی اعلیٰ تعلیم دلوائی. جدو بندہ آپ فوت ہو گیا, او دا بیٹا او دی میت کول کھڑا ہے, کہنے لگا ابو جی دنیا دی کیڑی ڈگری ہے جڑی منو نہیں دلائی, اور کیڑی تعلیم ہے جڑی میں حاصل نہیں کیتی. دنیا جہان دے ڈپلومے اور ڈگریاں میرے کول نے, سب کچھ دیتا جے, پر قرآن نہیں جے سکھایا. اے نہیں سکھایا بھی دنیا تو چلے گئے ہو تو تواڈے واسطے میں دعا کنج کرنی ہے, تواڈا جنازہ کنج پڑھنا ہے, اور سب کچھ سکھا چلے ہو. نہیں سکھایا تو قرآن حدیث نہیں سکھایا. نبی پاک نے فرمایا ہے قیامت دی نشانی ہے. حالانکہ جڑے بچے ڈاکٹر نے, انجینئر نے, پروفیسر نے, دیگر شعبیاں دے اندر نے, او تیرے واسطے صدقہ جاریہ نہیں. تیرے واسطے صدقہ جاریہ کون ہے؟ تو قبر دے اندر لیٹے آوی ہوئیں گا. جڑا تیرا بچہ مسجد دے اندر, مدرسے دے اندر, مصلی تے, ممبر تے دین نال جڑے آئے, اوہی کہے گا رب ارحمہما کما ربیانی صغیرا. جڑے بچے نو نمازی بنایا ہے وہی 5 ویلے وضو کرے گا, مسجد جائے گا, سجدے پڑے گا, نماز پڑھے گا, وہی آکھے گا ربنا اغفر لی ولوالدیا. بہت بڑے وقت دے محدث زمان مفتی دوران حضرت العلام حافظ عبد المنان محدث وزیر آبادی رحمت اللہ علیہ, پتہ کتنے بڑے محدث نے, اتنے بڑے وہ محدث نے کہ آج دنیا تے جتنے بھی محدثین نے ساڑھے پورے برے صغیر دے اندر, پاک و ہند دے اندر جتنے محدثین, جتنے شیخ الحدیث نے, انہاں سارے دے استاد نے حضرت محدث وزیر آبادی رحمت اللہ علیہ. اس وقت دے تمام علماء دے, شیوخ دے, محدثین دے استاد بالواسطہ یا بلا واسطہ. ہن ویکھو جی اسیں پڑھیا ہے شیخ الحدیث حضرت العلام حافظ عبدالعزیز علوی رحمت اللہ علیہ, اللہ پاک انہاں دے درجے بلند فرمائے. پرسوں میرے شیخ بھی دنیا تو چلے گئے, اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے. اور شہر فیصل آباد نے ویکھے آئے, لوگ کہہ رہے سن کہ فیصل آباد کدی اتنا بڑا جنازہ نہیں ویکھے. کریسنٹ گراؤنڈ ساڑھے ملت چوک دے نال کتنا بڑا گراؤنڈ ہے, گراؤنڈ فل ہو گیا ہے, اور گراؤنڈ تنگ محسوس ہو رہا ہے. اتنی لمبیاں صفاں, اور کنیاں صفاں نے شمار ہی کوئی نہیں. اللہ میرے شیخ دے درجات بلند فرمائے. میں پڑھے آئے حضرت شیخ الحدیث حضرت علوی رحمت اللہ علیہ کو, میں پڑھے آئے بقیت السلف ولی کامل حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالیٰ کو, اللہ پاک انہوں نے صحت والی لمبی عمر عطا فرمائے. میرے وہ مشائخ نے, اساتذہ نے, انہوں نے پڑھے آئے محدث زمان مفتی دوران حضرت العلام حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ کو, اور حضرت محدث گوندلوی نے پڑھے آئے حافظ عبد المنان محدث وزیر آبادی رحمت اللہ علیہ کو.
इस वास्ते जितने उलमा ने उन्होंने सनद पूछो भी बुखारी शरीफ पढ़ी है सनद दस, सनद मुहद्दिस वजीराबादी तक ही जाती है। और हाफिज मुहम्मद गोंदलवी रहमतुल्लाह अलैह हजरत मुहद्दिस वजीराबादी दे शागिर्द जो मदीना यूनिवर्सिटी बनी ना, जामिया इस्लामिया मदीना यूनिवर्सिटी जो बनी और शाह फाहद ने सारे इस्लामी मुमालिक पूरी दुनिया ते खतूत लिखे कि मदीना यूनिवर्सिटी वास्ते वो शेखुल हदीस चाहिए है जिदे जैसा मुहद्दिस पूरी दुनिया ते ना होवे। पूरी दुनिया चों तमाम इस्लामी मुमालिक चों जिस मुहद्दिस नूं उन्होंने तलाश किया वो हाफिज मुहम्मद गोंदलवी रहमतुल्लाह अलैह सन। अल्लाह दे फज़ल करम नाल हाफिज मुहम्मद गोंदलवी रहमतुल्लाह अलैह नूं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी 3 लाख हदीस जुबानी याद सी। और हजरत मुहद्दिस गोंदलवी रहमतुल्लाह अलैह इतने बड़े शेख सन, अपने हाफजे दे डर तो अखबार नहीं सन पढ़ते। अल्लाह ने इन्ना हाफजा दिता सी, अपने हाफजे दे डर तो अखबार नहीं सन पढ़ते। कहते सन मैं अखबार पढ़ना मैनू हिफज हो जाती है। किसी भी किताब नूं हिफज करने वास्ते सिर्फ एक दफा ही पढ़ते सन, किताब हिफज हो जाती सी। आखिरी उम्र के अंदर बीमार हो गए, कमजोर हो गए। डॉक्टर ने कहा अब पढ़न वाला सिलसिला थोड़ा जहा घटाओ, पढ़न वाला सिलसिला थोड़ा जहा घटाओ। तुसी अपने जिस्म ते जोर बहुत दे रहे हो, सलाहियत बहुत खर्च कर रहे हो, थोड़ा जहा पढ़न वाला सिलसिला घटाओ। को हफ्ते को बाद ना डॉक्टर ने फिर चेक किया, चैकअप करके कहने लगा हाफिज साहब मैं तुहानू मशवरा दिता सी, मैं ये नहीं कहता कि पढ़ना छड्ड दिओ, लेकिन पढ़ने वाला सिलसिला थोड़ा जहा घटाओ। हाफिज साहब कहने लगे डॉक्टर साहब मैं तो बड़ा ही सिलसिला घटा दिता है, हुण तो दिहाड़ी में सिर्फ 8-10 बार ही पढ़ना वा। ऐसे अल्लाह दे वली सन। और हाफिज मुहम्मद गोंदलवी हाफिज अब्दुल मन्नान दे शागिर्द सन रहमतुल्लाह अलैह। और अगली गल दसा, हाफिज अब्दुल मन्नान मुहद्दिस वजीराबादी रहमतुल्लाह अलैह अखां तो नबीने सन, पदैशी नबीने सन। होर भी भरा है सन, बाप इन्हां दे कारोबारी सन, ताजर सन। उन्हां वेख्या बच्चे ठीक ने, कारोबार दे अंदर दुकान पा दी, और काम कर दिता। अब्दुल मन्नान ये बेचारा अखों तो नबीना है, ना दुकान चला सकता है, ना कारोबार कर सकता है, ना तजारत कर सकता है।